بچپن دیاں یاداں تازہ ہو گئیاں۔ ہاں جی۔ ایتھے نہاندے ہوندے سی اسیں۔ ہاں جی۔ ایہہ ڈگھی دے وچ نہاندے ہوندے سی، بالکل، بڑی ڈونگھی ڈگھی ہوندی سی۔ ایہہ ہن ختم ہو گیا سسٹم، ہن تاں تینوں پتہ گل نہیں رہی۔ ایتھے یار اک جامن ہوندی سی، نکا ہوندا میں اتوں ڈگیا سیگا، کدھر اوہ جامن فاروق صاحب، اوہ پرلی نکر تے سیگی۔ اوہ وڈھ تی؟ اوہ وٹا چھڈی۔ یار، آہ زیادتی کیتی۔ اوہ اوتھے بنایا نا برانڈا، جدوں ختم ہو گئی، پہلے اوتھے سیگی۔ صحیح، صحیح۔ تے کوئی کنوآں دے بوٹے وی اودوں ہوندے سی؟ بالکل ہیگے بوٹے، ہن تاں ختم ہو گئے، دو تن ہی رہ گئے۔ انگوراں دے وی ہوندے سی۔ ہاں، آہ سارا سسٹم ایس کھتے سارے بوٹے ہی سیگے۔ آہ نلکا تے میرے خیال اوسے جگہ تے اوہ پرانے۔ بالکل ہاں، اوسے جگہ تے۔ اچھا، ایہہ بور وی اوہی آ؟ اوہی، اوہی بور۔ بور خراب نہیں ہویا؟ نہ، نہ، ایہہ نہیں ہویا، اک دفعہ وی نہیں۔ واہ، واہ۔ یار، اسیں نا پانی پی کے دیکھاں گے۔ ایہہ فاروق صاحب اوہی ہے تہاڈا جیہڑا نا۔ اچھا، نلکا وی اوہی آ، آئے ہائے ہائے ہائے، پانی وی اوہی آ۔ تسیں وی اج اوہی دوبارہ آ گئے۔ واہ، مزہ آ گیا۔ فاروق صاحب، ایہہ تاں تسیں ہن یعنی کہ بچپنا ہی دیکھ رہے آ سمجھ لا اج۔ بلال صاحب، اگے آیو ذرا۔ پچھے نوں ڈگ نہ جاؤ۔ ایہہ اک تاں تہاڈے نا ایتھے ڈیرے آن لگیاں نا وٹاں بڑیاں پتلیاں پتلیاں۔ رستہ یعنی کہ نہیں نا ہیگا سلسلہ جیہڑا رستے دا۔ منڈے نوں پھڑ کے بنھ لیو، ایہہ ہرے دے وچوں دی لنگھن ڈیا اے۔ اوہ کوئی نہیں، اپنا ہی منڈا۔